اب میں بلا تخیر بلا تمہید دعوت خطاب دوں گا۔ مقرر ذیشان منڈا پنڈ ذیشان میری مراد صاحبزادہ حافظ ذبیح الرحمن ساجد صاحب وہ آئے اور اللہ کا قرآن اور حدیث میں کی روشنی میں ہمارے سینوں کو منور فرمائے۔ ان کی آمد سے پہلے ذرا اپنی بھی بیداری کا ثبوت دیں تاکہ قاری صاحب کو پتہ چلے کہ منڈا پنڈ والوں نے آج بھی کسی منڈا پنڈ کے نوجوان کو حافظ قرآن ہو تو ان کو نہیں چھوڑا۔ اب بیداری کا ثبوت دیں۔ نعرہ تکبیر، جنہ مجمع انہیں آواز نہیں آئی۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، شان صحابہ، شان رب العالمین۔ نعرہ تکبیر، حافظ ذبیح الرحمن ساجد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وحدہ والسلام علی عبادہ الذین اصطفیٰ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہم صل علی محمد وبارک وسلم ثم صل علیہ۔ قال اللہ تعالی فی القرآن المجید والفرقان الحمید۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ برے بندے نو میں لبن چلیا تے برا نہ لبیا کوئی۔ برے بندے نو میں لبن چلیا تے برا نہ لبیا کوئی۔ جد میں اندر چاہتی پائی اور جد میں اندر چاہتی پائی تے میں تو برا نہ کوئی۔ واجب الاحترام عزیز دوستو، بزرگوں، بھائیوں، اللہ مالک العالم دی حمد و ثنا، کبریائی، شہنشائی، یکتائی، وحدائی، اسکلے وحدہ لا شریک دی ذات واسطے خاص ہے، جو پوری کائنات دا خالق و مالک داتا غنج بخشے رنج بخشے، اور انگنت بے شمار لا تعداد درود و سلام ہو اس ہستی اعظم رہبر اعظم دو جہانت سردار تو ہاڈے تے میرے دلان دی بہار آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات برکات واسطے خاص ہے۔ بڑی پریشانی والی گل ہے، اہل حدیثاں دی محفل ہوئے تے درود دی شال نہ آئے، نبی دا نام لیا جائے تو خاموشی نہ بیٹھے ہو۔ جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات برکات واسطے خاص ہے۔ عزیز بھائیو، میں گناہگار طالب علم انشاءاللہ الرحمن چند منٹہ اندر اپنی گفتگو نو سمیٹاں گا۔ اللہ دے حضور دعا ہو ہاں کہ رب العالمین دوست احباب دیاں میں گناہگار طالب علم نہ محبتہ مقبول و منظور فرمائے، اور اللہ پائیاں دا پروگرام کروانا اپنی رحمت دے نال ذریعہ نجات بنائے۔ آئیے ذرا ساڑھی زندگی دے معاملات کیویں دے ہونے چاہیے دے، گھراں دا ماحول ہو جائے یا گلی محلے دا ہو جائے، پنڈ قبیلے دا ہو جائے، آپس اندر زندگی گزارن دا طریقہ دیکھنا ہوئے، اسلوب دیکھنا ہوئے تے سونے قرآن نو ویکھ لئیے، نبی دے سچے فرمان نو ویکھ لئیے۔ آئیے ذرا غور فرمایا جے، اللہ فرمان دے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اعلان فرما دے وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ اوے بیلیا زندگی گزارنی ہے، ایویں دی زندگی گزارنا جویں دا قرآن نے تینوں اسلوب دسے آئے، ایویں در در تے جا کے اپنے پائیاں نو پریشان پیا کرنا ہے، ایویں کسے ویر دی زندگی مشکلات دے کٹن مراحل دے اندر ڈال کے، اوے بیلیا کسے دی زندگی دے اندر کنڈے بچھا کے، اور یار کسے دی زندگی تنگ کر کے تے خوشحالیاں اپنی زندگی دے اندر جانا ہے، اے طریقہ قرآن نہیں ہو دسیا، اور یار اے طریقہ سونے نبی دی سنت نہیں دسیا، اور اے کامیاب زندگی او زندگی ہے اپنے ویر دا دکھ درد سمجھ لے، اور یار کران دے اندر لڑائی جھگڑا ہوندہ پیا ہے تے اے دین والی زندگی نہیں ہو، اے طریقہ قرآن نے نہیں ہو دسیا، اور اپنے ویر دی جانی دشمن بن کے بین والے جوانا اہل حدیث تے غور کر لئی، اہل سنت ویر تے رب دا واسطہ گناہگار طالب علم دے کے جانا چاندائی، اوے زندگی انج دی بنا لے رب نو پسند آ جائے، تے رب نو پسند انج دی زندگی ہم دیئے نا، رب دے بندے آنا پیار تو کر لے، اور یار محبتہ تو پا لے، اور یار خیر خائیاں تو کر لے، اور یار دلان دے اندر احساس دا جذبہ تو پیدا کر لے، رب اکبر دی قسم اٹھا کے کہنا یارا، اور تیری زندگی دیا مشکلات آسمانہ دا مالک حل کر دے گا، اور یار تیری زندگی اندر مشکلانے اللہ غیبی مددہ عطا کر دینگے، اور یار تیرے کر اندر خیر و برکتہ جان گیاں، اور یار تیرے کم کاروبار اندر برکتہ جان گیاں، اور زندگی گناہوں والی گزار لئیے تے کوئی مسئلہ نہیں، رب فرمان دے بندیاں نہ پیار پالے، جذبہ احساس اپنے اندر پالے، میں رب تیری زندگی دے گناہ معاف کر دیا۔ اللہ اکبر، اللہ فرمان دینے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ سادہ ترجمہ ویہا، اللہ فرمان دے اپنی زندگی والنا ویکھی، اور یار ویر پریشانی تے او دا دست و بازو بن جا، اور یار کران دے اندر ماحول ایسا پیدا کر دیتا ہے، اور ویر ویر دے نال نہیں بولتا پیا، اور یار کران دا ماحول دینی ماحول نہیں گا، اور نمازاں پڑھنا تے رب دا واسطہ دے کے کہنا چاہنا، اپنی نمازاں تے غور کر لے، اور اذانہ دینا تے غور کر لے، اور
اے یار 5 وقت دا نمازی تے تہجد گزار ہو گئے اوے تیرے دل اندر احساس نہیں اوے تیرے دل اندر جذبہ محبت نہیں اوے یار تیرے دل اندر خیر خواہی نہیں تے دس تیریاں نمازاں کتے جان گیاں اوے نبی دی سنت جی میں رفع دین کرنی ہے اوے یار پاک پیغمبر دی سنت نا اچھی آمین کہنا ماننا میرا ایمان تے عقیدہ ہے اوے یار نبی دی سنتاں پیاریاں پنایا کر اوے یار رب برکتاں پا دینگے اے سنتاں نکیاں نکیاں سینے نہ لایا کر اوے یار اپنے ویران دیاں دعوتاں کریا کر اوے دلان دے اندروں قدورتاں ختم ہو جان گیا اوے یار دلان دے اندروں نفرتاں ختم ہو جان گیا اے دل جڑا غلاظت والا لئی بیٹھا ہے نا اوے یار نمازاں فائدہ نہیں دین گیا اوے تیرے دل اندر میل کو چیل ہے نا اوے یار تیرے دل اندر نفرتہ نہیں نا اوے بیلی اپنے دلانوں صاف کر لینا احساس دا جذبہ پیدا کر لے اوے خیر خائیاں بنا لینا اے نبی دا طریقہ زندگی ہے اوے یار آقا علیہ السلام آئے اپنے واسطے رحمت بن کے آئے اوے نبی آئے تے غیر واسطے بھی رحمت بن کے آئے اوے پاک پیغمبر دی زندگی اندر جنہ کنڈے بچھائے تے پاک پیغمبر نے اونا دے حق چوی دعاواں کی دیا اللہ اکبر اللہ اللہ اے یار نبی دی زندگی کیسی شہانہ زندگی ہے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقائنج طائف دی وادی اندر گئے نینا جا کے اعلان نبوت فرمایا پاک پیغمبر فرماندے نے قولو لا الہ الا اللہ تفلحو تملک العرب والعجم اے طائف والے ہو اللہ رب العالمین دی دعوت نو من لو اور نہ پاک پیغمبر دے جانی دشمن بن کے آقا تے پتھر مارے تے لہو لوہان ہو گئے اے یار پاک پیغمبر نے پتھر کھا کے آقا نے دعاواں والے ہاتھ چک لینی اللہم اہدی قومی فإنہم لا یعلمون تے میں تے محبت دی بولی بولیا کرنا او پتھر مارن والے یارا جے تو میرے والے میں تے سینے نال لگاواں تینوں تے تو صدائی جنت جاویں احساس کریا کرنا یار اپنے ویردہ اے پاک پیغمبر دی زندگی ہے نا اے نا طائف والے ہیں پتھر مارے تے سونے نبی نے انہاں دے حق اندر دعاواں کی دیا اے دل اندر احساس ہے نا اللہ اے جنت دے مہمان بن جان مالکہ انہاں نے منو جانیا نہیں گا اللہ اکبر اللہ اللہ اے بیلیا تھے بس نہیں آ نظر آگے احادیث دا مطالعہ کر لئیے اے ایک عورت جیڑی بدکارہ ہے نا یار زانی عورت ہے نا اللہ اکبر اللہ اللہ انہیں زندگی اندر گناہ کر لینی انہیں گناہ ہم دے اندر لات پت ہو گئی ہے انج ویکھیا ایک کٹیا دا بچہ بلک دا پیا ہے ترس دا پیا پانی نو اللہ اکبر اس نے نا پانی دا اہتمام کر کے محنت کوشش کر کے تے اس کٹیا دے بچے نو پانی پلا دیتا احساس آ گیا دل اندر اے کٹیا دے بچے نو پانی پلان والی زانیہ اور اسی اے ویرا جوانا رب دا واسطہ دے کے تینو پیغام دے کے جانا چاہنا اے زانیہ
کھڑا ہو کے کتیا دے بچے نو پانی پلایا، رب العالمین نے زندگی دے گناہ معاف کر دیتے۔ اے اپنے اپنے گریبان جاتی بادرا ساڑی زندگی کیویں دی زندگی ہے، اسی پانی پلان والے نہیں ترسان والے بن گئے اور یار اسی کسے نو خوشی دین والے نہیں غم دین والے بن گئے اور یار محبت ونڈن والے نہیں اور نفرتاں ونڈن والے بن گئے اے کتیا دے بچے نو پانی پلان والے انہیں احساس کر لیا اس جانور دا، اللہ نے اپنی رحمت دے نال زندگی دے گناہ معاف کر دیتے نہیں۔ اللہ اکبر، اللہ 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 فرمان دے وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ اللہ اکبر، اللہ اللہ اے بیلیا اے زندگی تے عارضی زندگی ہے، اے ویرانہ نفرتاں پھیلائی بیٹھا ہے، اے گلی محلے والے نفرتاں پھیلائی بیٹھا ہے، آخنا مر گیا تے منہ نہیں ویکھاں گا، اے یار تیری نمازاں تیرے دل دے اندر احساس نہیں پیدا کر دیا، اے یار تیرے حج جڑے ادا کیتے ہوئے، اے تیرے جڑے راتاں دے کے قرآن دیاں تلاوتاں کرنا، اور یار تیرے دل دے اندر اگر خیر خائی دا جذبہ نہیں پیدا کر دیا، اور اگر احساس نہیں تے زندگی تے غور کر لے۔ اللہ اکبر، اللہ اللہ پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے بیلیا زندگی جدی بنا لینا، میں تے کہا کرنا ہاں سنت نبی دی اپنا کے، اے ویر نو گلے لگا لیا کر، اے نفرتاں چھڑ دیتیاں کر، اے مرے ویر دے منہ تے جا کے کھڑیاں ہو کے معافیاں منگنا لو بہتری، اے زندہ تے قدراں کر لے، اے ماڑا تے کی ہو گیا ہے، اے غریب تے کی ہو گیا ہے، اور یار تھوڑے پیسے کماندہ تے کی ہو گیا، اور یار چنگیاں کوٹھیاں دا مالک نہیں تے کی ہو گیا۔ سونے نبی نے یار آخری خطبہ حجت الوداع دیتے یا درس دیتا سی، پاک پیغمبر فرماندے کسے عربی تے اجمینو کوئی فقیت اصل نہیں، اور کالے تے گوڑے تے کسے نو برتری نہیں، اور یار مال و دولت تے گمانڈ کر کے اور ویران نفرتاں پلائی بیٹھا ہے، سنت نبی دی اپنا کے ویر دینا سلو کر لے، دل اندر احساس پیدا کر لے، اور یار محبتاں تو پالے تے رب رحمتاں کر دے۔ اللہ اکبر، اللہ اللہ سنت دا ثمر تینو روز جزا ملے گا، سنت دی پیروی کر راضی خدا ملے گا۔ اللہ اکبر، اللہ اللہ اور یارہ احساس دل اندر پیدا کر لے، اللہ دی قسم مرے ویر دے منہ تے معافی منگنا لو بہتری، اور یار زندہ دیاں قدراں کر لینا۔ پاک پیغمبر فرمان دینی انج رب دی عدالت دے اندر ایک مال والے نو لے آندہ جائے گا، اے بیلی مال والا رب دی عدالت دے اندر ہے، اللہ پوچھنگے دنیا تے مال دیتا سی، اے دنیا دی زندگی دیتی سی دس کی کر کے آیا، اللہ سونیا مال دیتا سی تیرے رستے اندر غربانہ محبت کردہ آیا، کوئی ضرورت مند آ گیا، اللہ مگر میرے کو کوئی منگن والا آ گیا نا کہ اے مال دی ضرورت ہے، مجبور ہاں دے دے یار بے لیا ادار دے دے۔ سونے نبی فرماندے نہیں، وہ اللہ والا کہندہ اللہ میں تیری رضا دی خاطر، دل اندر احساس آ گیا، جذبہ آ گیا، محبت آ گئی انسانیت دے بارے، اللہ میں نا اس بندے نو تیری رضا دی خاطر مال دے دیتا، اگر او دے اندر استطاعت نہیں سی نا، یا اللہ میں تیری رحمت دے نال انہوں قرضہ معاف کر دیتا۔
اللہ اکبر، اللہ رب العالمین خوش ہو گئے۔ مالک فرماندے نہیں اے بیلیا اپنے اپنے دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کر کے اج دی کانفرنس دا پیغام لے جا، گھراں دیاں لڑائیاں مک جان گیاں، محبت پیدا ہو جائے گی۔ لڑائیاں اور گھراں دے اندر انج تفرقہ بازیاں نہیں یار، بڑیاں بڑیاں طرح دیاں لڑائیاں گھراں دے اندر انج نفرتاں دا بیج بو کے اسی کیویں خوشحالیاں کٹ لیں گے۔ سونے نبی فرمایا اے بندہ جڑا رب دی رضا دی خاطر ماڑے بندیاں نہ تعاون کرن والا، ادھار دین والا، پھر رب دی رضا دی خاطر انہاں نوں معاف کر دین والا، اللہ فرماندے جا بندیا تیرے دل اندر احساس آ گیا سی تو میرے بندے نوں اے قرض معاف کر دیتا، میں اپنی رحمت نہ تیرے زندگی دے گناہ معاف کر دے، جا جنت دا مہمان بن۔ اللہ اکبر، اللہ اللہ۔ یار اگر تیرے اے کانفرنسا قرآن دے نال یار نمازاں تے روزے رکھن دے نال دل موم نہیں نہ ہوندا، دل دے اندر نفرتاں قدورتاں نہیں، ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوہ۔ یار غور کر ذرا ساڈے دلاں تے کدا زنگ چڑھ گیا ہے، کالی آلودگی آ گئی ہے، نفرتاں قدورتاں دا بیج بو کے خوشحالیاں کیویں لواں گے۔ آخری فرمان سونے نبی نے فرمایا جڑا بندے دے دل اندر ارادہ ہے نا کہ میں خوشحال ہو جاواں، میرے گھر اندر خیر و برکت آ جائے اور اللہ مینوں مال و زر عطا فرما دے، سونے نبی فرمایا اپنے ویر واسطے کلیاں بہ کے وہ چیز منگیا کر، اللہ اپنی رحمت دے نال پہلے تینوں عطا کرن گے اور اللہ تیرے گھر اندر خیر و برکت عطا۔ جڑے چیز دی مینوں ضرورت ہے میں کلیاں آ کے اپنے ویر واسطے منگا، اللہ کو دعا کرنے ہیں اللہ رب العالمین اج دی حاضری اپنی رحمت مقبول و منظور فرمائے اور بھائی کرام صاحب دی محبت دا شکریہ۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ توحید کی امانت ہے سینوں میں ہمارے، توحید کی امانت ہے سینوں میں ہمارے، آسان نہیں مٹا سکو گے نام و نشاں ہمارا۔ محترم جناب صاحبزادہ حافظ ذبیح الرحمان ساجد صاحب الحمدللہ تواڈے نال ہم کلام ہو رہے سن۔